ਸਾਦਾ ਕਰਨੇ ਆ, ਚਰੀਸਮਾ ਕਰਨੇ ਆ, ਸਲਾਨਾ ਕਰਨੇ
قرآن مجید کے اندر یہ چیزیں موجود اور حدیث کے اندر یہ چیزیں موجود ہیں. بے جا گھٹ تربیت کے اوپر لوگ چلتے ہیں پہ. حضرت صاحب بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی والدہ فوت ہو گئی، حضور کا زمانہ ہے، حضور موجود ہے ساری حیات کے وچ. حضرت صاحب بن عبادہ امام الانبیاء کی بارگاہ سے کہہ کے جا کے لگی تھی، یا رسول اللہ میری ماں کو اگر وقت ملتا موت نہ ہوتی تو ہو سکتا ہے اپنے والدہ کوئی صدقہ کوئی خیرات کر جاتی، لیکن میری والدہ کو وقت نہیں ملیا. یا رسول اللہ وہ دنیا تو فوت ہو گئی ہے، ہن تہاڈی اجازت ہو گئی کہ میں وہ واسطے کوئی سارے ثواب کر سکنا وا. گل تے وہ نہیں حضور دے گھر چ نکلی جڑی حضور دے سامنے ہوئی، جہاں حضور نے اعلان فرمایا، جی حضور نے اجازت عطا فرمائی. آپ نے حضرت صاحب بن عبادہ کو فرمایا ہاں کر سکنا ہے. یا رسول اللہ کی کرا؟ فرمایا کال الماؤ، اپنی ماں واسطے پانی کا صدقہ کر، اپنی والدہ واسطے پانی کا صدقہ کر. جنہاں دی تر گئیاں نے وہ صدقے یاد رکھو، جنہاں دی ہیں اللہ انہاں دی حیاتی عطا فرمائے، انہاں دا سایہ قائم و دائم رکھے اپنی اولاداں دے اوپر. ماں ورگا پرچھاواں دوجا کدھرے نظر نہ آوے. ماں تو چھاں ادھاری لے کے جنت رب بناوے. وہ کہتے مائی نے سوال کیتا نا منڈیاں نوں کہ جاؤ جا کے جنت دی مٹی لے آؤ، اے کوٹھے دی لپائی کرنی ہے یا مسجد دی لپائی کرنی ہے. تے سارے گئے مڑ کے واپس آ گئے، کہنے لگے جی جنت علی ہے نہیں، مرن تو بعد جنت لبنی ہے، پھر وہ مٹی لبے گی، پھر واپس آ نہیں سکنا. کیویں مٹی ہے یہ؟ ایک بچہ آخر دے اندر آیا کہ کوئی مٹی دی چاہیے سی تے لیا کے اپنے استاد دے کول رکھ دیتی. انہاں کہا بھی باقیاں نے لیتی تو کیویں لے آئے؟ وہ کہنے لگا جناب میری ماں جتھے جتھے پیر رکھدی رہی ہے میں اوتھے مٹی چکدا رہا. سبحان اللہ. نبی نے فرمایا نا ماں دے پیر تھلے جنت ہے، تے فرمایا میں اس جنت دے تھلے مٹی چک چک کے بوری بھر کے لے آئی ہے، جنت دی مٹی. سبحان اللہ. اے مقام ہے ماں دا. خالق کائنات کے پیارے حبیب نے فرمایا کال الماؤ، اپنی ماں واسطے پانی صدقہ کر. یا رسول اللہ کس طرح؟ فرمایا پانی کا خوب لگا دے، وہ کائنات پانی پیے گی. جتنی بھی کائنات لنگتی آؤں جاتی مسافر مقیم رہنے والے یا غیر مقیم جنہیں بھی گزرن گے پانی پین گے، ہر ہر گھٹ کے صدقے اللہ تیری ماں کے درجے کو بلند کرتا جائے گا. سبحان اللہ. معلوم ہوا امام الانبیاء نے اپنی زندگی میں اپنے سامنے
فرماتے وبل والدین احسانا، اللہ نے فرمایا اپنے والدین کے اوپر احسان کرو. یہ احسان ہے کہ قبر دے وچ انہاں نوں سورہ فاتحہ پڑھو، سورہ اخلاص پڑھو، صدقہ کرن دے ہوئے نہیں تو پڑھن دے ہوئے تے ہے وہ قرآن شریف پہ آؤگی، حدیث شریف پہ آؤگی. اور سب تو بہتر طریقہ جو ہے ماں باپ کی احسان کرن دا ماں باپ دے اوپر وہ ہے نماز کی پابندی کرنا. کیویں جس نے بندہ تحیات تے پڑھدا ہے تو اس نے آخر تے پڑھدا ہے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. نماز کی حالت میں بیٹھ کے دعا کرتا ہے اے خالق مطلق مینوں بھی بخشش عطا فرما، وبالوالدین میرے ماں باپ نوں بھی بخشش عطا فرما، وللمؤمنین مومناں کو بھی بخشش عطا فرما. مہربانی فرما کہ جیڑا بندہ 5 وقت کی نماز پڑھے گا یہ مطلب ہے 5 وقت دی حاضری ماں باپ کے گھر وچ لگنی رہے گی، اللہ کے گھر وچ لگنی رہے گی اور ماں باپ کو تیری دعا پڑھتی رہے گی. اس تو بعد پھر حرم شریف پڑھ، قرآن شریف پڑھ، درود شریف پڑھ، پھر ہاتھ جو اللہ کی بارگاہ یا اللہ یہ جو کچھ میں تیری کلام پڑھی ہے تیرے ایک محبوب دے امتی میرے والدین میرے دنیا تو پڑھ گئے یا اللہ ایک کلام دا صدقہ انہوں نے صغیرے بھی انہوں نے کبیرے بھی گناہ اپنی رحمت دے نال معاف فرما. یاد رکھو دنیا تو بندہ ٹر جائے تو بڑا اوکھا ویلا ہوتا ہے. سکرات موت جس لیے بندے کو موت آتی تو بڑا اوکھا ویلا ہوتا ہے. اور ایک تسی پڑھ کے بھیج دیو یہ ایڈا بڑا تحفہ ہوتا ہے اس موت بہت ہمارے واسطے کہ اس کا جواب بھی کوئی نہیں. جناب عیسیٰ علیہ السلام فرما رہے میں چلتا جا رہا ہوں چل دیا فرما رہے میں قبر کے کولوں میرا گھر ہو رہا ہے، قبر کے قریب تو میں گزریا ہوں میں دیکھے ہو قبر کے اندر عذاب ہو رہے ہیں. اللہ ہر ایک کی قبر کو رحمت نازل فرمائے، ہر طرح کے عذاب کو محفوظ فرمائے. لیکن کہوں بیان کر رہے رسول اللہ روح اللہ کلمۃ اللہ عیسیٰ اللہ فرما رہے میں جانا میرے چلتے چلے آؤ ایک قبر کے کولوں میرا گھر ہو رہا میں دیکھے ہو قبر والے موتا کے دور بندے کے آپ فرما رہے میں قریب تو گزر گیا جس لئے میں قریب تو گزر گیا. ایک دن نقطہ کر یاد رکھو نبی جس لئے قبر دے تو گزرے کہ مطلب ہے نبی اندر والے حال نو جاننا ہے، نبی اندر دے حال نو بھی جانتا ہے، نبی نے بھی جانتا ہے وہ ہو کی رہا ہے، نبی نے بھی کہتا ہے وہ عذاب قبر ہوتا ہے پیا. امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم جس نے معراج میں گیا فرما رہے میں چلتے چلتے موسیٰ علیہ السلام کی قبر انور تو گزریا جس نے معراج کی قبر کے قریب پہنچا رائی تو موسیٰ قائم یصلی فی قبرہ. سبحان اللہ. میں نے کہا کہ موسیٰ کریم اللہ علیہ السلام کھڑے ہو کے قبر کے اندر نماز پڑھ رہے پہ
صحابہ کرام نے عرض کی کملی والے آؤ انہاں دونوں والے دوہرا بولے بھی فرمایا آئے کہ قبر والا جڑے یہ اپنے پیشاب دیا چھٹا تو نہیں سی بچدا آ دوجا قبر والا جڑے ایک دوجے دی غیبت کردا سی اے دو گناہ بڑے جرم بڑے بڑے جرم نے کہ اپنے پیشاب دیا چھٹا تو نہ بچنا اور دوسرا کسی کی غیبت کرنا کسی کی چگلی کرنا بھی کٹ پیچھے کسی دے بھی فلانا ہے جی فلانا ہے جی فلانا ہے جی اس وجہ تو عذاب قبر ہوتا ہے کسی دے کٹ پیچھوں کسی کی چگلی کرنا عذاب قبر ہوتا ہے امام الانبیاء نے فرمایا ایک پیشاب کی فکر تو نہیں بچنا اسی سارے نہیں بچتے کوئی وجہ تھی کہ اگے پرانے دور دے وچ باہر جاندے سن لوگ دور تک پیشاب کرنے واسطے پیلیاں دے وچ تو واپسی کے اوندے پانی پکاندے آنا پھر پانی دی اڑ تے ٹر جانا اوتھے جا کے استنجا کر لینا ہن لیٹریناں دے وچ جاندے ہو لوٹا بھردے ہو پیشاب کردے ہو اسی طرح مار کے باہر آ جاندے ہو حکمت تے ڈاکٹری دا اصول ہے جس نے بندہ اٹھدا ہے تے اودے اندروں قطرے چاندر بچے ہوندے نے جڑے دوبارہ باہر آوندے نے تے جس ویلے دوبارہ آوندے نے تے اودا مطلب ہے بندہ پاک رہیا کہ ناپاک ہویا ناپاک ہویا نا تے پھر لیٹریناں دے وچ بندوبست رکھنا چاہیے روڑے رکھو ٹشو رکھو کچھ بھی رکھو اپنی پٹواری پکا کے استنجا بعد وچ کرو اور کھڑے ہو کے اپنی پٹواری پکا کے پھر بیٹھ کے استنجا کرو پھر حکمت ہے کہ بندہ پاک رہ سکتا ہے ادروائز جس طرح لیٹرین جاتے ہو پیشاب کر کے ہوئے دھو کے آ جاتے ہو جڑے چھوٹے پیشاب دے چند قطرے نے وہ نفس دے وچ ہوندے نے وہ بعد دے وچ اپنے پٹاں نوں تواڈے کپڑیاں نوں انہاں نوں پلیت کردے نے اس واسطے ہر بندہ یہ جرم کر رہا ہے اس واسطے اس گل کا دھیان رکھنا چاہیے طہارت نصف الایمان طہارت پاکیزگی صاف رہنا آدھا ایمان ہے تے جدوں آپ اسی اپنے ہتھی پلیت ہوئے پھرنے ہیں تے پھر نماز کھانی پھر اس بعد وضو کرے گا تے کیڑی نماز ہونی اس تو بعد مسجد دے وچ جائے گا تے کیڑا ثواب ہونا ہے جدوں کہ وہ لتاں ہی نہ پاک نے وہ کپڑے نہ پاک نے اس واسطے پرہیز کرنا چاہیے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیشاب دیا چھٹا تو نہ بچنے والا اور بھی عذاب قبر ہو رہے ہیں جڑا چگلی کرتے ہیں کپڑے پائی دی اور بھی عذاب قبر ہو رہے ہیں امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم وہ تو گزر رہے سی امام الانبیاء نے فرمایا تو میں جتنے بھی قبر دے وچ نے نا سارے نو حضور نے پارا لگدے ویکھ لو جڑا نبی باہر کھلوتا وچ ویکھ سکدا ہے وہ وچ گیا پار بھی نبی اوتے ہوئے تے قبر دے وچ ویکھ سکدا ہے جے وچ آپ اپنی تشریف فرما ہو جائے تے پھر باہر امتی جس نے جاتے ہیں کہ پڑھتے ہیں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ تے ندا سیگا ہوتا یا رسول اللہ میں تمہاری بارگاہ دے اندر صلاۃ و سلام پیش کر رہا ہوں تو جناب انشاءاللہ صلاۃ و سلام فرما رہے ہیں میں گزریا ویکھیا قبر دے وچ جاتے قبر ہو رہی ہے میں کہ حاضر کر جا رہا سا واپس آیا تو قبر دے کول دوبارہ میرا گزر ہویا کس نے دوبارہ گزر ہویا ویکھیا کہ وہ قبر جنت دے باغ وچ ایک باغ بنی پئی ہے میں چاہ کریاں گزریاں نے کوئی گھنٹے گزرے نے کوئی وقت گزریا حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے پہلے عذاب ہو رہا سی واپس آیا تے جنت دے باغاں وچوں باغ بنی ہوئی اللہ نے بارگاہ دے اندر کی مولا کریم کی معاملہ ہے اے چاہ کریاں پہلے میں گزریاں تے ایتھے عذاب ہو رہا قبر دے اندر ہن واپس آیا تے جنت دے باغاں وچوں ایک باغ بنی ہوئی دی قبر امام الانبیاء دی قسم تو میں قربان جاواں انہاں دی شان تے برابر بنائے حضرت عیسیٰ اللہ کریم اللہ نے رب کائنات نے فرمایا اے عیسیٰ روح اللہ اے بندہ جس نے دنیا تو آیا ہے انہیں اپنی ماں دی اپنی بیوی دی گود کے اندر ایک بچہ چھوڑے جہاں بچہ ہے جی 4 سال کا ہو گیا بچے کی عمر 4 سال دی ہو گئی وہ بچے نو ماں میری بیوی لے کے گئی قاری صاحب دے کول جا کے انہیں کیا جناب قاری صاحب میرے بچے نو قرآن پڑھاؤ اسی تے پڑھاندے ہی نا اسی تے بستہ دادے بھی چکے ہیں نانے بھی چکے ہیں ماں بھی چکے ہیں پیو بھی چکی پھردا ہے تے انگریزی سکولوں ناغا نہ ہوئے قرآن میں ساری زندگی نہ پڑھے قرآن میں ساری زندگی نہ پڑھے تے انگریزی پڑھانے واسطے اسی دن رات مگر فیڈر لے کے جاتے ہیں مگر روٹیاں نے جناب وہ ڈبے چائے ہوتے ہیں پوڑیاں تے پڑھ کے روٹیاں تے سکولوں دے وچ پہنچانے میرے پتر نوں بھوک لگی ہے تے یہ نہیں سوچ لیا بھی یہ پتر کل بڑا ہو کے دن بعد ہاتھ بھی چکے گا کہ نہیں جنہوں قرآن نہیں پڑھایا جنہوں اسلام کی تعلیمات نہیں دتیاں جنہوں دین اسلام کا پتہ کوئی ہو کل کہے بعد کہے ہاتھ چکے گا آج انہوں پھیلے نا جتھوں پتہ لگے
उतों भी बड़िया डिग्रियां पास की, मेरा आकर बीमार हो गया, अमरीका वाले इंग्लैंड वाले आखिया भी ये तेरी बीमारी इतने ठीक होने वाली, वापस टुट जा। जिसलिए इतने आया डॉक्टर चेक किया, उन्होंने कहा ला इलाज घर लै जाओ, जाके घर रखिया। चंद दिन गुजरे थे, आखिरी मेला वो आ गया सुकराते पाओ। जिसले पता मरन लगता है 40 दिन पहले वो पत्ता दरख्त तो जा पैंदा, जिसले डिग पैंदा तो पता लगन लग पैंदा भी मेरा को आखिरी वेला आ गया। तो बंदे गल्लां ही करन लग पैंदे ने, मामलात अगले शुरू हो जाते हैं। उस बच्चे को जिसले पता लगा तो उन्हें बाप को बुलाया, तो बाप को कहने लगा बाप मेरी डिग्रियां लिया चुक के। बाप ने डिग्रियां चुक के लेके पुत्र इन्हों को करते हो, कहने लगा आप मैंने ये दस डिग्रियां हासिल कीतियां ने, जिन्नियां भी डिग्रियां लईयां ने मैं इन्हां को फायदा होया, मैनूं को फायदा इन्हां है। हुण मेरी मौत वाकई हो जाएगी, मैं तो जाने कब्र विच उत्थे उन्हां पुछना मन लोका मां दी लोका मन नबी लोका, तो मैं तो सारी जिंदगी बेइज्जती ते अंग्रेज़ां दे कोल पढ़दा रहा। दस मैं उत्थे जाके की जवाब देगा, मैंने जो कुरान पढ़ाया होगा, मैंने जो कुरान पढ़ाया होगा तो मैं उत्थे उन्हां दे सवालों के जवाब देंदा। ये लखां रुपया भी उजाड़ दिता, ये डिग्रियां भी किसी काम ना आईयां, ते आखिर मौत दे मूंह गुड़ चले हां। ते मेरे नाल की जुल्म कीता है तू? मां बाप को खुशकिस्मत मां बाप ने जिन्हां दी औलाद नेक हो गई, उन्हां पिछे हाथ चुकदी हो गई। इमाम नबी आया मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस है, आपने फरमाया तीन चीज़ां मर जाने तो बाद कायम रहेंगी। अगर किसी मस्जिद बनाई, मदरसा बनाया, रस्ते के अंदर खोल लाया, नलका लाया, कोई नेकी की थी, जिन्हों लगनियां आउंदियां जांदियां मुसलमान कलमा पढ़ने वाली मखलूक नो और गैर गुजरे मुस्लिम मखलूक नो ओदा फायदा होवे, और जितनी देर तक कायम रहेगा सवाल होता रहेगा। सदका जारिया जिन्हों कहा जाता है, वो एक दिन दर्जे ने एक को मस्जिद मदरसा नलका खूह कोई चीज जो पुल बनाई किसी नहर के उत्ते किसी जगह पे मखलूक वास्ते आसानी रखी, ते जिन्नी मखलूक ਉਹਦੇ ਤੋਂ गुजरेगी उस मरन वाले ਨੂੰ ਉਹਦਾ फायदा क़यामत तक होता रहेगा। उस तो अलावा जिन्हें दीन इस्लाम अपनी औलाद को पढ़ाया, ते दीन इस्लाम किसी ने पढ़िया, जब तक वो इस्लाम दीन दी किताबां पढ़दा रहेगा ते ਉਹਦੇ ते अमल करदा रहेगा, ਉਹਦੇ वालिदैन ਨੂੰ ਉਹਦਾ फायदा ਹੁੰਦਾ रहेगा। ते हज़ूर ने फरमाया तीसरी नेक औलाद जिन्हों इस्लाम सिखाया होवे मां बाप ने, और मां बाप दे तुर जाण तो बाद फिर उन्हां वास्ते हाथ चुक के दुआ करन, उन्हां वर्गा खुश नसीब बाप दुनिया ते कोई नहीं जिहदी औलाद मगर ਉਹਦੇ वास्ते सूरत फातिहा पढ़दी होवे, ਜਿਹਦੇ वास्ते बाद ही सारे सवाब करदी होवे। ए अंग्रेजी स्कूलां ते अल्लाह बनार पे बकरी ये पढ़िया जाता है ना, तो ਉਹਦਾ फायदा कोई नहीं। मैं कमाल जरा क्या कुर्बान जा हज़रत जनाब ईसा अलैहिस्सलाम ने कायनात ने फरमाया ए पिछे अपनी बीवी दी गोद के अंदर एक बच्चा छड़ के और बच्चे को लेके दीवार दा इस कब्र वाले दी बीवी जाके उस्ताद दे कोल छोड़ के आई, कुरान नु पढ़ा दियो। इसलिए उस बच्चे को सामने बिठा के पढ़िए बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, पर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। उस बच्चे ने भी पढ़ा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। उस्ताद ने भी किले दे मुंह ते चढ़ के फरमाया उठे बैठ जा, तेनू बार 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 पढ़ी जाए, नु इन्ना को पका के तेरी जुबान ते चढ़ जावे। सुभान अल्लाह। हज़रत जनाब ईसा रुहुल्लाह कलिमतुल्लाह फरमाते ने खालिक कायनात दी बारगाह विच वही आई आवाज आई, जिस वेले दा बच्चा उथे पढ़न लग पिया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, तुसी भी पढ़ लो बिस्मिल्लाहिर्रहमान। हुण पढ़ो बाद एक पहले की शान सुन लो। सैयदना सिद्दीक़ अकबर फरमाते ने जेड़ा एक बारी बिस्मिल्लाह शरीफ पढ़दा 4000 अल्लाह ने नेकियां अता फरमांदा है। सुभान अल्लाह। 4000 ਉਹਦੇ दर्जे बुलंद करदा है, 4000 ਉਹਦੇ गुनाह माफ करदा है। सुभान अल्लाह। बिस्मिल्लाह शरीफ के अंदर 19 हरफ ने ते 19 ही फरिश्ते ने अज़ाब देने वाले। जेड़ा बंदा बिस्मिल्लाह पढ़दा रहेगा उन्हां 19 दे काबू नहीं आएगा। सुभान अल्लाह। इस वास्ते बिस्मिल्लाह दे नाल ताल्लुक रखो। तफसीर रूम बयान वाले लिखिया उन्हें क्या तौरात इंजील ज़बूर दा इल्म सारा कुरान पाक के अंदर, कुरान दा सारा इल्म यासीन के अंदर, यासीन दा सारा इल्म सूरह फातिहा के अंदर, सूरह फातिहा दा सारा इल्म बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम के अंदर। सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम को पहली आयत कुरान दी जिन्हों
फरमाते ने वो बच्चा बैठ के की पढ़ता है बिस्मिल्लाह पढ़ लो जिन्होंने चाहिए कि पढ़े बिस्मिल्लाह रहमान रहीम। ऐ ईसा रूहुल्लाह इहदे बच्चे ने जमीन दे उत्ते बैठ के मैनू रहमान आखिया मैनू रहीम आखिया। इहदे पुत्र ने मैनू रहमान आखिया इहदे पुत्र ने मैनू रहीम आखिया। मेरी गैरत ने गवारा नहीं कीता इहदा छोटे जिहा बच्चा बैठ के मेरी रहमानियत ते रहीमियत दीयां गल्लां करे मेरियां सिफतां जमीन दे उत्ते बयान करे। मैं इहदे बाप नूं अज़ाब देवां फरमाया जिसने इहदे पुत्र ने बिस्मिल्लाह पढ़ी है मैं इहदे बाप दी कबर नूं जन्नत दे बागां चों इक बाग बना दित्ता है। कितना फायदा है जी? अंग्रेजी का फायदा है इहदा फायदा है बोलो। अंग्रेजी पढ़ो जरूरी है इसलिए दुनिया के आने जाने वास्ते हर पासे लेकिन कुरान पहले पढ़ो ते जिहड़ा कुरान पढ़ लेगा तो बाकी भी सारियां ज़बानां आपे आ जांदियां ने। सब तो औखी ज़बान यही है जिसलिए ये पढ़ लेंदे ते हर हर ते 10 नेकियां बंदे नूं अता होंदियां ते किसी नूं नहीं कुरान आउंदा ते बिस्मिल्लाह शरीफ ही पढ़ी जाया करे। ਇਹਦਾ ਇੱਕ ਅਲੱਗ ਮੌਜੂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਨੇ ਬਿਆਨ ਕਰਾਂਗੇ ਫਿਰ ਕਿਸੇ ਆਇੰਦਾ ਮੌਕੇ ਤੇ ਕਿ ਬਿਸਮਿल्लाह शरीफ के अंदर अल्लाह ने नुक्ते की रखे और बिस्मिल्लाह ਨੂੰ आवाज ਦੇ ਅੰਦਰ ਲਿਆਉਣ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ और बिस्मिल्लाह शरीफ के अंदर अल्लाह ने ਕਿਹੜੇ ਰਾਜ ਜਿਹੜੇ ਨੇ ਓਪਨ ਹਾਂ ਕੀਤੇ ਨੇ। बिस्मिल्लाह ਦਾ ਮਕਾਮ ਛੋਟਾ ਜਿਹਾ ਨਹੀਂ ਹੈ ਪੜਨ ਨੂੰ ਛੋਟੀ ਜਿਹੀ ਹੈ ਤੇ ਅਮਲਾਂ ਵਿੱਚ ਬੜੀ ਮੋਟੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਰੇ ਜਨਾਬ ਈਸਾ ਰੂਹੁल्लाह ਕਲਮਤੁल्लाह आप फरमान रब कायनात ने फरमाया ये बच्चे ने जमीन के उत्ते बैठ के मैनू रहमान आखिया मैनू रहीम आखिया। मेरी बर्दाश्त नहीं कीता गैरत ने एदा बच्चा रहमान ते रहीम दुनिया ते मैनू आखे। सुभान अल्लाह। मैनू अज़ाब कबर दियां उस बिस्मिल्लाह शरीफ पढ़न दे बदले मैं एदी जन्नत एदी कबर नूं जन्नत दे बागां विचों एक बाग बना दित्ता है। सुभान अल्लाह। बड़ा औखा वेला ते कबर दा कबर बड़ी औखी है। इमाम अलंबिया ने फरमाया दज्जाल दा फितना कितना बड़ा होगा सारे फितनियां तो बड़ा दज्जाल दा फितना है। फरमाया दज्जाल दे फितने नालों बढ़ के औखा मकाम कबर दे विच हुंदा है। उस तो भी औखा मकाम कबर दे अंदर हुंदा है। जनाब ईसा रूहुल्लाह कलमतुल्लाह आप फरमा रहे मैं इसी तरह चलदा जा रहा चलदे चलदे आप दा मकाम ये सी बड़ी होया कमा हवल अबरसा वा हिल मौता बिइज़्निल्लाह। सुभान अल्लाह। कोबे हाथ लाना ठीक कर देना अखां दे हाथ फेरना अन्ने ठीक हो जाने कौम बिइज़्निल्लाह कहना मुर्दे जिंदा हो जाने। आप फरमाते ने मैं कबर के करीब तो गुजरिया ते मैं ख्याल कीता इहनूं जिंदा करके पुछां तेरे नाल की गुजरी। जब गौर करिया जिस गल दे उत्ते जे तुहाडे ज़हन च बह गई ते इंशाअल्लाह फायदा जरूर होएगा। आप फरमाते ने मैं कौम पे इज़्निल्लाह किया कबर फट गई उहदे विचों मुर्दा बाहर आ गया। जिसले बाहर आ गया तो मुर्दा इहदे करके कंबी जा रहा है मुर्दा कंबी जा रहा है। ईसा अलैहिस्सलाम ने पूछा क्यों कंबना है क्यों खौफ है क्यों तेनू ये कबकबाहट तेरे जिस्म दे उत्ते मुर्दे ने नहीं कंबदे मर गया फौत हो गया कबर दे अंदर तुर गया हुण कंबण वाला किहड़ा काम है। ईसा अलैहिस्सलाम नूं मुर्दा कहण लगा ऐ अल्लाह दे नबी मैनू ये पहले दसो मैनू हुण मौत दोबारा नहीं आएगी। ये जुमले समझ ना आए मैनू हुण दोबारा मौत नहीं आएगी। हज़रत जनाब ईसा अलैहिस्सलाम ने फरमाया की मतलब उन्हें अर्ज़ की हुज़ूर मैनू सैकड़ों साल हो गए ने दुनिया तो फौत होया लेकिन मेरी गर्दन दे विच हाली वो मौत दे वक्त की तकलीफ बाकी है। मेरी गर्दन दे विच ये जिहड़ी सरिया रखदा ना बंदा दुनिया दे व्याकड़ तकब्बर ते गुरूर इहदे विचों हज़ारां साल तकलीफ मौत दी नहीं जाती। उन्हें कहा रूहुल्लाह कलमतुल्लाह मैनू हज़ारां साल सदियां हो गई मैं मर गया दुनिया तो टुर गया लेकिन मेरी गर्दन दे विचों फौत होण लगिया जिहड़ी तकलीफ सी हाली तक गई नहीं। ते उस तकलीफ तो बचन वास्ते ये वे कि आइंदा आने वाले वक्त की बंदा तैयारी करे रब की ज़ात ते दरूद पढ़े हुज़ूर नाल वफा करे खत्मे नबूवत दा पहरेदार बने नामूसे रिसालत दा पहरेदार बने। इंशाअल्लाह जिसले वक्त आएगा तो फरिश्ता हंसता आएगा फिर मोमन को तकलीफ नहीं होगी और ये इंतजार करेगा जिवें आटे के बाल काट लेगा फिर वो पता लगना नहीं। ते जिन्हें सरिया रखिया करदे ते मेरे को पैसे ने मेरे को कोठियां बंगले माल
صرف عمل بیلی نے اتنے صرف عمل بیلی نے اور کوئی شے اتنے کسی بھی سجنا بیٹھ رہنا اتنے کسی بھی سجنا بیٹھ رہنا آخر اس جہان نو چھڈنا آئے اوتھے کسے نہیں پوچھنی ذات تیری اوتھے کم اعمال نے بڑے بڑے بادشاہ دنیا تو چلے گئے کسی یہ نہیں پوچھا تو بادشاہ بلکہ بادشاہی کا حساب دینا پہ گیا رعایا کا حساب دینا پہ گیا محلہ کا حساب دینا پہ گیا اتنے کسی نہیں پوچھنی ذات تیری اسے روز سویرے اٹھ کے ایک باری پڑھیا کرو ایک باری سویرے ضرور پڑھیا کرو شیر تاکہ دن سارا یاد رہے تو اتنے کسی نہیں پوچھنی ذات تیری اتنے کم اعمال نے آونا ہے دوسرے بزرگ فرمان نے دلا غافل نہ ہو یقین یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یقین یہ دنیا یہ بغیچے چھوڑی کلی خالی زمین اندری سمانا ہے بغیچے چھوڑی کلی خالی زمین اندری تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر اینو کدی تو مٹی لگن نہیں دینا اتنے لگ جائے تے چاڑنا ہے جے کوئی لا دے تھپڑ مارنا ہے تیرا نازک بدن بھائی جہاں واسطے بڑیاں جناب سپریاں کرنا ہے بڑیاں مالشاں کرنا ہے بڑے لوشن لانا ہے مر جان تو بعد پھر جڑا لوشن لگنا ہے جے دین تو ہٹ گیا تو پھر اللہ ہی حافظ ہے تیرا نازک بدن بھائی جو لیتے سیج پھولوں پر ہوئے گا ایک دن مردار جو کیڑوں نے کھانا ہے فرشتہ روز کرتا ہے منادی چار کوٹوں پر محلہ اچیاں والے تیرا کوئی ٹھکانا ہے یہ سوچ لیا پاویں جنہیں بھی بڑے مال نے آنا تو قبر وچ ہی آنا اخیر قبر دے وچ ہی تے قبر دے وچ پھر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزانہ فریضہ موت دا فریضہ ہے کہ روزانہ 5 باری ہر بندے دا منہ چیک کر لے کتنی باری اسی کبھی خیال کیتا کہ ساڈا منہ کنی واری ویکھ گیا تے اگے چ جنی آ گئی وہ مڑدا بڑے بڑے بادشاہ والے موہیاں تو مڑدا نہیں محلہ چ مڑدا نہیں بڑے بڑے چودھریاں کو مڑدا نہیں اس واسطے ہر ذی روح میں سوچنا چاہیے کل نفس ذائقۃ الموت جڑا بھی جمے کائنات کے اندر جڑا بچہ پیدا ہویا ہے وہ آخر مرن واسطے پیدا ہویا ہے جڑا درخت لگا ہے آخر کائنات کے اوپر ایک دن جو کٹیا جائے گا یا سوکھ جائے گا وہ ختم ہونے واسطے پیدا ہویا ہے ہر ذی روح کائنات کے اندر جڑا بھی آیا ہے اور رہن واسطے نہیں آیا وہ ہمیشہ جان واسطے آیا ہے کہ آخرت کے اندر جانا ہے قبر کے اندر جانا ہے حشر
بڑی اوکھی منظر ہے، بڑی اوکھی گاٹی ہے۔ حضرت عثمان غنی جنہوں نے علماء الانبیاء نے تقریباً 10 باری جنتی ہونے کا خطاب دنیا کے عطا فرمایا، جنہوں نے دنیا کے جنتوں کا مالک بنایا، جس نے اسے قبر روکے دے سکتے سارا سارا دن آپ کی آنکھوں میں جو آنسو نہیں سا روک دے جھڑکے کو ہونے کی لوڑ ہے۔ لیکن آپ فرماتے ہوئے سب میں امام الانبیاء نے فرمایا جنہی پہلی رات قبر دی لگ گئی اچھی انہیاں باقی بھی قیامت تک ساریاں چنیاں لگ جان گیا، جنہی پہلی رات ہی نہ لگ سکی ہو پھر قیامت تک چنی رات لگ سکتا نہیں۔ یہ دعا نے ہر مومن مسلمان کلمہ پڑھنے والے لوگ اسے نظر رکھنا چاہیے، یاد رکھے ہر آنے آخر موت ہے، یاد رکھے ہر آنے آخر موت ہے، مت تو پر انجان آخر موت ہے، مت تو پر انجان آخر موت ہے، اور مرتے جاتے ہیں ہزاروں آدمی، مرتے جاتے ہیں ہزاروں آدمی، عاقلو نادان آخر موت۔ کوئی عاقل ہوئے، کوئی بالغ ہوئے، کوئی نادان ہوئے، کوئی چنگا ہوئے، کوئی ٹھیک ہوئے، موت کسی کو بھی نہیں چھوڑ دی۔ ہر ایک موت دے منہ وچ ہر ویلے موت ساری زندگی دا، زندگی موت دی امانت ہے، ہر ویلے موت انسان دا تعاقب کر رہی ہے۔ جدے وقت آ گئی اس نے انہیں کو نہیں دیکھنا ہے، گھر وچ باہر وچ بازار وچ اس شہر وچ دریا وچ سمندر وچ جتھے ویلا آ گیا اتھوں ایک سیکنڈ دا اکھ چمکن دا ٹائم بھی ملنا نہیں۔ اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا یاد رکھیو ہمیشہ قبراں تے پاک نبی فرمایا قبر بندے نوں نت پنجواری تے نال آواز بلایا۔ آپ نے فرمایا دنیا دے اوتے رہن والے تو اپنی دنیا دیاں مستیاں دے وچ مسے، تینوں فرشتہ بھی روز سے کر گئی، تیری قبر بھی روز تینوں آوازاں مار دیے، غور کر لے تو میرے وچ آنا ہے۔ پنجواری قبر روز بندے نوں پکار کے کدی سے 70 واری روز بندے نوں قبر جیڑی قبر ہے جتھے کسے دفن ہونا ہے وہ جگہ انہوں آوازاں مار دیے، بندیاں میرے وچ آنا ہی، پھر میں مختار ہوں گی، جو اللہ مینوں حکم دے گا میں وہ کراں گی، میرے اوتے چل تے چل نیک اعمال کر کے نبی دی غلامی چل، نبی دی محبت دے اندر چل، نبی دی وفا دے اندر چل۔ جڑا نبی دی وفا کرے گا کہ محمد سے وفا دور ہے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ جنہیں حضور نال وفا کیتی انہوں نہ قبر دا ڈر ہے، نہ دنیا دا ڈر ہے، نہ حشر دا ڈر ہے، نہ کسی مقام اوکھے دا ڈر ہے۔ امام الانبیاء دی غلامی میں زندگی بسر کر، اگر آخر دی نجات چاہنا ہے فاتبعونی یحببکم اللہ۔ پھر وہ دی محبوب دی غلامی کرنی پہ گی، وہ دی غلامی کرے گا تو پھر تینوں کوئی پوچھتا سنتی نہیں، پھر بیڑا پار ہو جائے گا۔ امام الانبیاء سائیدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے غلام دی شان و عظمت میں قربان جاواں۔ پیارے نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے میرے امتی دنیا دے وچ آیا ہے کہ اپنی آخر دی تیاری کر، آخر دے سوال تیرے سامنے پیش کر دیتے گئے، انہاں سوالاں دا جواب جڑے نے وہ پیپر دی تیاری کر، کوئی پتہ نہیں کس ویلے بلاوا آ جاوے، پھر تیاری دا وقت تیرے کول نہیں ہونا۔ اج تیرے کول ٹائم ہے، جتنا بھی ٹائم ہے وہ اپنی نال نال تیاری کر، دنیا بھی
اوتے ہر من یعمل مثقال ذرۃ خیر یرا ومن یعمل مثقال ذرۃ شر یرا اوتے رائی دے دانے جڑی جڑی نیکی کیتی ہوئے گی وہ بھی سامنے کیتی جائے گی جڑا گناہ کیتا ہوئے گا وہ بھی سامنے کیتا جائے گا اس واسطے پوری زندگی دعا کریا کرو یا اللہ سانو زندہ رکھ دے حضور دی محبت دے اندر آکھو آمین یا اللہ سانو زندہ رکھ حضور دی محبت دے اندر سانو موت عطا فرما دے حضور دی محبت دے اندر قبر میں اٹھیے حضور دی محبت دے اندر حشر دے وچ جائیے حضور دی محبت دے اندر میزان عدل دے جائیے حضور دی محبت لے کے پل صراط لنگے حضور دی محبت لے کے اے دنیا دے وچ جڑا ٹائم ملیا اے جڑے کول ٹائم ہے کہ دے وچ اللہ بھی راضی کر لے رسول بھی راضی کر جنہیں دل میں عشق مصطفیٰ ہوئے گا انہوں کسی چیز کی پرواہ نہیں ہوئے گی جنہاں نبی پاک تو دور ہوئے گا انہوں کسی شے دا سرور نہیں ہوئے گا نہ وہ کوئی ٹھکانہ ہوئے گا اگر آخر کا ٹھکانہ چنگا چاہتے ہو قبر میں چمن چاہتے ہو سکون چاہتے ہو تو امام الانبیاء علی بارگاہ کے اندر درود و سلام پڑھنا نہ کبھی بھولیا کرو امام الانبیاء علی محبت دل وچ رکھو دونوں عالم میں تجھے مقصود کر آرام ہے ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے موضوع لمبا ہے اللہ تعالیٰ سن آخر کی کہنے کی توفیق عطا فرمائے دنیا میں